السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی آودے گھر لگے اگ، دوجے لے بسنتر۔ تے احساس ختم ہو گیا ساڈے دلاں دے وچوں، ہمدردیاں مک گئیاں نیں۔ اسی ثابت کر دتا ہے بھئی جیہڑی انگل وڈھیوے پیڑ اوہنوں ہوندی ہے۔ اج بیٹھے اسی ہتھ تے ہتھ دھر کے تماشا ویکھی جانے آں تے کل نوں جلے ساڈے گھراں تے مصیبتاں ہوسن، اودوں اسی سراں تے باہیں رکھ لینے آں تے مڑ بھج پونے آں بھئی حال ہویا، ساڈے گھراں چ اگ لگ گئی۔ تے اج سانوں کوئی کسے دا احساس نہیں ہوندا پیا۔ تے اوہ گھنا تاں ایہہ کرنے آں بھئی اوہ مصیبتاں آون توں پہلے اسی بھئی کیہڑے باہر اندر نکلنا ہے، اوہندے واسطے پہلے ہی بھئی ایتھے اسی سکھی رہساں، اوہندے واسطے ادھم کرن لگ پیا۔ جیویں کوئی منسٹر آ تے نال اپوزیشن دا بندہ، انہاں جا سکول دا دورہ کیتا، ہیڈ ماسٹر نوں ٹکرے بھئی ہاں جی سارا کوئی ٹھیک ہے؟ اوہ آہندا نہیں، بلڈنگ ڈگدی پئی ہے، بچیاں واسطے ڈیسک کوئی نہیں بہن واسطے، فرش پاٹے پئے نیں، فرنیچر ساڈا ٹٹیا پیا ہے، سانوں گرانٹ دتی جاوے۔ کنی گرانٹ چاہیدی ہے؟ اوہ آہندا بھئی سانوں 25 لکھ دے دیو۔ چلو کہ ٹھیک ہے۔ اوتھوں نکلے تے سدھا جا جیل دا دورہ کیتا۔ تے جیلر کولوں، سپرنٹنڈنٹ کولوں پچھیا بھئی ہاں بھئی کسے شے دی لوڑ؟ اوہنے آکھیا جی بلڈنگ بالکل ٹھیک ہے، قیدیاں نوں روٹی ٹائم تے ملدی ہے، صفائی اندر بہترین ہے، فرنیچر ساڈا ٹھیک ہے، سانوں کسے شے دی لوڑ نہیں۔ آہندا مڑ وی لے لو۔ آکھیا چلو 5 لکھ روپیہ دے دیو۔ اوہ مڑ تے واپس آ گئے۔ آیا اس آکھیا لکھ لا بھئی 5 لکھ آپاں دینا ہے سکولے تے 25 لکھ دینا جیل نوں۔ اوہنے آکھیا بھئی نہیں، بھلدے پئے نیں بھئی آپاں 25 دینا سکول نوں تے 5 لکھ دینا جیل نوں۔ آکھے اسے گلوں تے تسی اپوزیشن وچ نیں تے میں لیڈر ہاں۔ بھئی بھلیا لوکا، سکول ایڈا ضروری نہیں ٹھیک کرنا جنا جیل وچ قالین وچھرے ہون، پکھے اے سی لگے ہون، بہترین نظام ہووے۔ تے اوہنے آکھیا بھئی اوہ کیویں؟ آکھے بھئی ہن توں مینوں دس بھئی آپاں سکولے پڑھن جانا ہے؟ اوہ آہندا نہیں۔ تے آکھے جیڈے بھیڑے اپنے کم ہن، جیل آپاں ضرور جاساں۔